السلام علیکم ناظرین، میں طارق سامی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی، وحید مراد اور سدیر دی اک فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے زلزلہ۔ 13 مارچ 1987 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین اردو فلم۔ ایہہ فلم انی وڈی کاسٹ ہونے دے باوجود کوئی اچھا تاثر نہیں چھوڑ سکی اور بطور ہیرو وحید مراد دی ایہہ آخری فلم سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، رانی، وحید مراد، سدیر، آصف خان، الیاس کشمیری، ادیب، مسرت شاہین، کمال ایرانی، اعجاز اختر، ثریا خانم، ہمایوں قریشی، ظاہر شاہ، حنیف، مصطفیٰ ٹنڈ، بادل تے خالد سلیم موٹا۔ ہدایات اقبال یوسف، فلم ساز ایم ریاض اختر۔ ایہدی کہانی ہے بشیر جعفری دی۔ ایہدا سکرین پلے لکھیا ہے خورشید اللہ نے۔ ایہدے ڈائیلاگ لکھے نیں، مکالمے لکھے نیں رشید ساجد نے۔ اس فلم the music دتا ہے تافو نے۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز، تسلیم فاضلی، گلوکار ناہید اختر، اے نیئر، کیمرہ مین ایم حسین تے فصیح احمد۔ اس فلم دے جیہڑے پنج گانے دستیاب ہو سکے، جنہاں دے بارے میں معلومات حاصل ہو سکی ہے۔ اک گانا اے نیئر the آواز وچ ہے تے باقی چار گانے ناہید اختر دی آواز وچ ہن۔ گورا مکھڑا تے اکھ مستانی ناہید اختر دی آواز وچ۔ اب دنیا سے کیا ڈرنا، مجھے یار مل گیا، اے نیئر the آواز وچ۔ ہوئی بدنام کیا کروں، ناہید اختر دی آواز وچ۔ جیسے جل بن مچھلی تڑپے، ناہید اختر دی آواز وچ۔ میرے لب پہ ہنسی، ناہید اختر دی آواز وچ۔ اس فلم دی سب توں اہم گل ایہہ وے کہ ایہہ فلم کینیڈا وچ وی انگلش زبان وچ ریلیز ہوئی سی۔ ایہہ جیہڑی بیسک کہانی ہے، ایہہ گینگ وار دی کہانی ہے، یعنی کہ اگر تسی ان دھاتا اگر ویکھی ہوئے گی تے تہانوں پتہ چل جائے گا کہ ایہہ فلم کس ٹائپ دی ہے، کیونکہ اس فلم دے جیہڑے ہدایت کار ہن اقبال یوسف، اوہ سسپنس اور جاسوسی فلماں کرن دے ماہر سن۔ اور ایہہ جیہڑا اک گروہ دی کہانی ہے، اس گروہ دے جیہڑا سربراہ سن نادر تے جبار ہوندے نیں۔ اور گینگ وار دی کہانی ہے، لڑائی مار کٹائی دی کہانی، ایکشن دی کہانی ہے، جیہڑی کہ اس دور تسی دیکھدے ہووگے کہ کاؤ بوائے ٹائپ کہانیاں سن۔ ان دھاتا اگر تسی ویکھی ہوگی تے تہانوں پتہ ہوئے گا کہ کاؤ بوائے ٹائپ کہانیاں سن، گینگ وار دیاں کہانیاں سن۔ آپس ہی اک دوسرے نال گروہ ٹکراندے سن۔ اور ایہہ جیہڑا گروہ ہوندا ہے، اس دا جیہڑا سرغنہ ہوندا ہے، جبار تے نادر ہوندے نیں۔ اور ایہہ جیہڑی کہانی اک ہیریاں دی کہانی ہے۔ نادر تے جبار جیہڑے ہوندے نیں، اوہ شیر زمان دے گھر تے اٹیک کردے نیں، حملہ کردے نیں اور اس حملے دے دوران اوہ اس دی بیوی نوں قتل کردے نیں تے اوہدے جیہڑے دو پتر ہوندے نیں، اوہنوں اغوا کر کے لے کے جاندے نیں۔ ایہہ بہت وڈی کاسٹ ہے فلم دی۔ اور ایہدے جیہڑے ڈائریکٹر ہن اقبال یوسف نے بہت ساری سپر ہٹ فلماں انڈسٹری نوں دتیاں، لیکن ایہہ فلم کوئی اچھا تاثر نہیں چھوڑ سکی، کیونکہ ایہدے وچ سلطان راہی سی، وحید مراد سی، آصف خان سی، اور اس دے باوجود ایہہ فلم کوئی اچھا تاثر نہیں چھوڑ سکی۔ ایہہ فلم جیہڑی سی، کچھ دن تک، ایہہ کچھ دن پہلے تک، یعنی کہ مہینے پہلے تک ایہہ یوٹیوب تے موجود سی، لیکن اس توں بعد یوٹیوب نے اس فلم نوں ہٹا دتا۔ اس دے پچھے کے ریزن سی، ایہہ مینوں سمجھ نہیں آئی۔ اور ایہہ فلم جیہڑا نا ہن یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔